پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 75 سالاں دے جبر و استبداد اور ہندو انتہا پسندی دی آڑ دے وچ کشمیریاں دا خون بہہ رہا ہے۔ بھارت دی درمی ہی مسئلہ کشمیر دے حل دے وچ سب دی بڑی رکاوٹ ہے۔ بھارت تے جابرانہ اور غیر حقیقت پسندانہ رویے سن مقبوضہ جموں کشمیر کو ایٹمی فلش پوائنٹ وچ بٹا کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر ظالمانہ بھارتی فوجی قبضے دی ایک مثال ہے اور ادھر کئی سالاں تھیں بین الاقوامی قوانین دی دجیاں اڑائی جا رہی ہیں۔ مودی کشمیری عوام دے عالمی طور دے اتے تسلیم کیتا گیا حق خود ارادیت تے استعمال تھیں جبری طور دے اتے انکار کر رہا ہے۔ RSS دی حمایت والی BJP حکومت دی عسکری پالیسی جنوبی ایشیا دے امن و استحکام کو خطرات تے دوچار کر رہی ہے۔ مودی حکومت دی مسئلہ کشمیر دے متعلق اقوام متحدہ دے چارٹر دی ڈٹائی تی خلاف ورزی بین الاقوامی برادری دے واسطے ایک بہت بڑا چیلنج ہے۔ عالمی برادری دی ذمہ داری بنتی ہے کہ وہ جنوبی ایشیا وچ مستقل قیام امن دے واسطے تنازع کشمیر دے حل وچ مدد کرن۔ بھارت کو واضح طور دے اتنے آخیا جلے کہ وہ تنازع کشمیر دے حل دے واسطے اقوام متحدہ وچ پوری دنیا کو گواہ ٹھہرا کے کیتے گئے اپنے وعدوں کو پورا کرے۔ مسئلہ کشمیر دے حل دے واسطے سنجیدہ اور ٹھوس اقدامات کرنے دے واسطے بھارت تے اتنے دباؤ بنانا چاہیے۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ بھارت تے غیر قانونی اور غیر آئینی اقدامات دا فوری طور دے اتنے نوٹس کرنا چاہیے۔ اقوام متحدہ کو اپنی قراردادوں کے مطابق تنازع کشمیر دے حل وچ مدد دے واسطے اپنا مؤثر کردار ادا کرنا ہوسی۔ کشمیری عوام دے جذبہ آزادی کو بھارتی فوجی ہتھکنڈا تھی کسی بھی صورت وچ دبایا نہیں جا سکتا۔ نیشنل کانفرنس دے صدر فاروق عبداللہ سناخیا ہے کہ جموں کشمیر دی عوام اس وقت سخت بدحالی دا شکار ہے۔ اس صورتحال وچ پراپرٹی ٹیکس دا اطلاق سمجھتے بالا تار ہے۔ اتحاد و اتفاق تے ہی کشمیر دشمن بھارتی پالیسیاں دا مقابلہ کرنا ہوسی۔